حیدر قرار ساڑی اکھیاں دا نور ہے ماشاءاللہ معزز مہمان سارے بڑے پیارن چونکہ گل جو حضور دی کر دیں نہ تو اشنا نہیں لیکن ایک ایسا سارے حضور دے غلام ماشاءاللہ پنڈال چو آواز نہیں آ رہی ماشاءاللہ بڑی سونی چوپ کی تھی بیٹھے ہو ظفر ساجد صاحب خوبصورت پڑے خالق کائنات مزید انہاں دی آواز برکت نصیب عطا فرمائے حیدر قرار ساڑی اکھیاں دا نور ہے جنہ دا نور ہے او آنکھو چا سبحان اللہ تے دوسرے دا بیٹھنا فضول ہے ماشاءاللہ تے تانو کہندہ پہ ہے عبد رسول ہے آئے ہائے سبحان اللہ حیدر قرار ساڑی اکھیاں دا نور ہے یا علی نعرہ حیدر قرار پچھلے بندے انج بچے بیٹھن جی میں بچے بیٹھن تو تسی بچے خدا دی قسم ہے کس دے توسل وساطت نال وسیلے نال میرے آقا نامدار محسن کائنات جناب محمد مصطفیٰ دے وسیلے نال بچ گئے ہو سبحان اللہ حیدر قرار میرے باب محترم ممتاز حسین ممتاز صاحب بولے آپ فرماندن کہ حیدر قرار ساڑی اکھیاں دا نور ہے یا علی آکھنا ضرور ہے مدنی دا ویرے مومنہ دا پیرے خیبر توڑ دکھاوے سرکار تو صدقے اللہ سائیں کرم کماوے سرکار تو صدقے اور آندیاں سوالیاں نو خالی نہیں موڑ دے آندیاں سوالیاں نو خالی نہیں موڑ دے ٹوٹے ہوئے دل آکھا مالا نال جوڑ دے حبشی بلال نو رنگیا حبیب ہے ممبرات بانگ سناوے سرکار تو صدقے آپ فرماتے نسا خاتم آل محمد دے سڑ جنتے جان حسین بندہ او وہ بولے گا جڑا بندہ والدین دادا بہترام کر دے بڑا کہ امام حسین دا ذکر ہو رہے ماشاءاللہ اسا خاتم میاں درانا اسا نوکر پنڈال والے بولو تے سٹیج والے تو سا بولو تے پورا تولو ماشاءاللہ سبحان اللہ اسا خاتم آل محمد ہے سڑ جنتے جان حسین دیتے پتر پھیرا خبرائے لیا بو احسان حسین او یاد ہے اجتائیں اسا سارے اکھو جڑا پڑے قرآن حسین ممتاز کفن تے لکھ ویسا میرا دین ایمان حسین اندلی بے ریاض مدینہ محترم المقام عزت امام بھائی محمد افضل اویسی جناب سیالوی صاحب مامو کانیان سے پوری 20 منٹ دی حاضری پیش فرماون کے انہاں دے آمد تو پہلے ایک دفعہ کھچا نعرہ تکبیر بہت اٹھا دے یار میں چاہنا مزید اپنا محبت وطا مل کے کہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن عید میلاد النبی نعرہ رسالت